انصاف نہیں کیتا چودھری نے قبیلے دا جڑا سرپنچ ہے یا حکمران نے انصاف نہیں کیتا رب کہن گے بنیاں باوا نہیں تو میری جہنم دا بالن بنا آقا فرماتے نے کئی بندے جنہیں سیکھاں دے اوپر مرغے نہیں ٹنگے ہوندے اب ویکھے نہیں تساں اب برادر سیکھاں دے ٹنگے ہوندے ایویں کئی بندے سیکھاں دے ٹنگے ہون گے تے اگ تھلیو جہنم دی انہاں نو کباب بناتی ہوئے گی پوچھن والا پوچھدا ہے یہ کون لوگ نے فرمایا ہے تیری امت دے رشوت خور نے جڑے دنیا چ رشوت نہیں چل لیندے رشوت لا لے کے کوٹھیاں بنا لیاں رشوت لا لے کے جائیداداں بنا لیاں ہاں دیکھو نا ہن ایڈا ایڈا پاکستان نو لٹن والے نے پاکستان دا اللہ ہی آ بول دے وہ پیر نہیں تو پیر نہیں تو منڈے 500 ارب کی کرپشن کر کے گئے پورے پنجاب دا بجٹ ہی کھا گئے تو جڑی فراڈ ہوئی سی 70 ارب دا فراڈ ہو کر گئی تے حضرت مولانا عمران خان صاحب آندے نے میرے جنہاں دے پاک صاف ہی نہیں میرے تے کوئی الزام ہی نہیں تو ریبیا کی دے سر وزیر اوتھے گل بڑی گالا چ نہیں رشوت دا لے لے کے لوکاں دے حق دوجیاں نو دین والو قیامت دے دن سیکھاں دے اوتے ٹنگے ہون گے سیکھاں میرے بھائی دنیا گزر جائے گی کوئی نہیں بس ٹھیک دنیا گزر جائے گی یہ عارضی ہے کوئی آج کل جا رہا ہے کوئی کل جا رہا ہے کوئی ایک دن رہ رہا ہے کوئی 2 دن جی گئے نے یہ دنیا جڑی ہے عارضی ہے اگے جڑا سفر ہے نا وہ سفر ابدی ہے وہ دا پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے قرآن کہندا ہے نا وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا فرمایا تسی اللہ دے دربار چ پیش کیتے جاؤ گے سپیکر جڑا نا تسی اللہ دے دربار چ پیش کیتے جاؤ گے فرمایا تسی اس حالت دے اندر پیش کیتے جاؤ گے کہ تسی بدنا تو بالکل ننگے ہوو گے بدنا تو بالکل خالی ہوو گے اس حال دے اندر اللہ دے دربار دے اندر پیش کیتے جاؤ گے وَأُورِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَا كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَلَّن نَّجْعَلَ لَكُم مَّوْعِدًا پہلی مرتبہ جدوں ماں دے شکم چوں انسان دنیا تے آوندا ہے تے لک گل کچھ ہوندا ہے بولو ماں دی ہدیر کوٹری چو دنیا تے آیا لکوں بھی ننگا دے گلوں بھی ننگا دے جدو قبر دی ہدیر کوٹری جانا ہے بولیا جی ذرا 70 سالہ 100 سالہ 80 سالہ زندگی بسر کر کے جدو جانا ہے وہ دو ہتھوں بھی خالی تے پیروں بھی خالی لکوں بھی گلا تے ننگا تے گلوں بھی ننگا اے اوقات ہے کدے تے اب مان کر کے بیٹھے ہتھوں پیروں خالی لکوں گلوں ننگا بابا جی کہتے رہے نا بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی
رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نل ٹردا سے تو ہک تن کے اج قبراں نو لے چلے تینو ججی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر دی اس کالی بولیا جے ذرا قبر دی اس کالی رات نو پہچان لے بندے آگوں اپنی گل بڑی با کمال ہے لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکا تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو سارے دی یہی بات ہے نا تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے قبر والی اس کالی تیرے پیچھوں تینو کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے قیامت دا دن ہوئے گا جدو قبراں چوں کئی اٹھن گے انہاں نو اللہ انیا کر کے اٹھائے گا انیا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ انہاں نو قبراں چوں انیا کر کے اٹھاواں کون نے جڑے دنیا چ نمازاں نہیں سن پڑھ دے ساڈے ذکر تو منہ پھیر دے سن اسی بے نمازاں نو قبراں چوں انیا کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں اکھاں سن فرمایا تسی میرے ذکر تو کہ دنیا دی منہ پھیر لیا سی نا تے اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر دے قبراں دے وچوں کئی بار آؤں گے قرآن کہتا ہے جس طرح ماں دے شکم چو تسی پیدا ہوئے حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے محبوب جی آندے مرد بھی ننگے نے عورتاں بھی ننگیاں نے ینظر بعضکم الی بعض کوئی کسی دی طرف نہیں ویکھے گا فرمایا عائشہ تو کیویں ویکھن دیاں گلاں کرنی ہے تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں کوئی کسی دی طرف ویکھ ہی نہیں سکے گا قرآن کہندا ہے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونها تذہل کل مرضعۃ عما ارضعت فتضع کل ذات حمل حملها فتری الناس سکارى وما هم بسکارى ولکن عذاب اللہ شدید قیامت دا دن نہ سکتے جدو دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی حمل یافتہ عورتاں دے حمل گر جان گے لوکاں نو نشے دی حالت ویکھو گے لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں لوکی نشئی جاپن گے نبی علیہ السلام فرماتے نے اس وقت تک تسی اپنے قدماں نو اللہ دی عدالت دے وچوں ہلا جلا نہیں سکو گے جب تک 50 سوالاں دا تسی جواب نہیں دے لو گے ایتھے کو پروفیسر ہوئے لیکچرار ہوئے بچیاں نوں دسے سویرے پیپر چ سوال ہونے نے
گیس جنوں آندے اولاد ہے او دے باوجود بھی بچے فیل ہو جان تے انہاں دے بد قسمت چون چ فرق کوئی نہیں. آج تو 1500 سال پہلے میرے تیرے معلم تیرے میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جی تواڈے کولوں 5 سوال ہونے جے اللہ دی عدالت دے اندر اپنے قدماں نوں ہلا نہیں سکو گے جب تک تسی انہاں 5 سوالاں دا جواب نہیں دے لو گے. پہلا سوال ان عمر ہی فیہ مافنا تینوں میں عمر عطا کی 7 سالہ 70 سالہ 90 سالہ 10 کسے گزار کے آئے پوچھا جائے میری بغاوت چ گزاری یا کہ عبادت چ گزاری یا. دوجا سوال کیتا جائے گا ان شباب ہی فیہ مافنا تینوں میں جوانی دی عطا کی تھی 10 کتے گزار کے آئے ہیں اور جوانی گلیاں دے موڑاں تے کھلو کے گزاری آ شراب پی کے گزاری آ زنا کر کے گزاری آ بدکاری تے اڈیاں تے گزاری آ میری بغاوت چ گزاری آ 10 جوانی میری عبادت چ گزار کے آئے ہیں. اللہ جدوں عمر دا سوال کر لیا جوانی تے وچ ہی آ گئی پھر جوانی دا سوال کیوں کیتا ہی فرمایا جوانی مستانی ہوندی ہے اے جوانی اللہ دی عبادت تے اتر آئے تاوی انتہا کر دیتا ہے تے جے رب دی بغاوت تے اتر آئے پھر بھی انتہا کر دیتا ہے. اور جوانوں جوانیاں دے متعلق پوچھیا جانا ہے فرمایا جیڑا جوان جوانی اپنی میری عبادت چ گزار دیتا ہے میں قیامت دے دن اس جوان کو اپنے عرش دا سایہ دیاں گا. جس جوان نو حسن و جمال دی پری پہ کر برائی دی دعوت دیندی ہے تو آندا انی اخاف اللہ میں اس جوان نو بھی قیامت دے دن اپنے عرش دا سایہ دیاں گا. تیجا سوال ہونا مال ہی این اکتسب مال کمایا کتھوں صحیح حق مار کے یتیماں دے قبضے کر کے بولتے نہیں لوکاں دیاں پراپرٹیاں گپن کر کے شراب بیچ کے پاؤڈر بیچ کے حق مار کے مال کمایا کتھوں ہی اوے اللہ نے احتساب لینا ہے اللہ نے دنیا کی عدالت چ رہا ہو جاوے نا لیکن رب دی عدالت چ نہیں رہا ہونا اللہ نے پوچھنا ہے مال کمایا کنے صحیح. اور چوتھا سوال ہونا ہے وَأَنْفَقَهُ تے مال خرچ کتے کیتے ہیں مسیطہ بنائیاں نہیں مدرسے بنائے نہیں یتیم مسکینہ تے خرچ کیتے ہی کوئی ہسپتال بنوائے مال خرچ کتے کیتے کہ رنی کے بازار سے خرچ کرتا رہے. اللہ نے پوچھنا مال تارو تاجرہ رب نے قیامت نو عدالت کھلا کے پوچھنا مال خرچ کتے کیتا یہ پوچھا جا کہ جنہ بڑا مالدار ہے انہیں بہت آسان. نبی علیہ الصلوۃ والسلام مسکینہ نہ زیادہ پیار کر رہے ہیں. اما عائشہ فرمان لگا مسکینہ نہ بڑا پیار کر دے اللہم اہدنی مسکینا واہدنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ مسکین کر کے زندہ رکھی مسکینہ جو اٹھائی مسکینہ نے ماری. فرمایا ایسا تینوں نہیں پتا مسکینہ نے قیامت کو 500 سال پہلو امیرہ نالو جنت سے جانا. میں اس واسطے دعا کرنا کہ اللہ مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری مسکینہ جو اٹھائی. فرمایا ایسا تو بھی مسکینہ نہ پیار کرے کر احب المساکین ان اللہ یقربک یوم القیامہ. دنیا تو مسکینہ نہ پیار کرے گی اللہ قیامت کے دن تینوں اپنے عرش کے پائے دے نال بٹھائے تے یہی انے مسکینہ نو اوتھے مارو جتھوں پانی بھی نہ لبے. پنجواں سوال ہونا جس برائی دا تینوں پتا سی وہ برائی کیوں کرتا رہے ہے بہتا مشکل. ہوں ایڈا مجمع تینوں نہیں پتا نماز نہیں چھڑنی چاہیے کیوں نہیں پڑھتے تینوں نہیں پتا روزہ نہیں چھڑنا چاہیے کیوں چھڑ دے تینوں نہیں پتا سودی کاروبار کرنا جڑا گناہ ہے پھر بھی کری جانے ماں باپ کی گستاخی کرنا گناہ ہے ماں باپ کو گالاں کڈی جانے. اللہ نے کہنا جس برائی دا جس گناہ دا تینوں علم سی وہ گناہ کیوں کرتا رہے ایتھے کڑی عدالت جواب دے پھر قدماں نوں ہلائے.
یہ پوچھا جا اللہ اکبر اوتھے تے ایک نیکی دا بھی بڑا مول پینا ہے نا بولتے نہیں ایک نیکی اج ہی نیکی کرتے نہیں نا اوتھے ایک نیکی نو ترسنے بندے اللہ دی عدالت ایک بندہ آئے گا او دیاں 50 نیکیاں تے 50 غلطیاں ہون گیاں اللہ کہن کے جا ایک نیکی لے آ میں تینوں اج جنت دے دیاں گا اللہ دی عدالت دے وچوں بندہ ٹر پیندا ہے پہلی ملاقات دی اپنے باپ نال ہوندی ہے آندا بھائی دنیا تے منوں کنڈا نہیں چکن دیندے تے اج کیویں ویکھو کہ تہاڈا پتر جہنم وچ سڑدا ہوئے ایک نیکی دے دیو باپ کہے گا پترا تیرے کو ہے تے تو گل کر یوم یفر المرء من اخیہ وَأُمِّهِ وَأَبِيهِ وَصَاحِبَتِهِ وَبَنِيهِ اگر تیرے کو ہے تے تو گل کر جمن والی ماں کو جائے گا آکے گا امی میں گلی جگہ تے جدو پیشاب کر دینا سا جگہ گلی ہو جاتی سی منو چک کے سکی جگہ تے پا دینی سے ادو تے گلی جگہ تے سلانا پسند نہیں سے کرنی اج کیویں ویکھے گی تیرا پتر جیڑا ہے اللہ اللہ جہنم دی اگ تے سڑدا ہوئے امی ایک نیکی دے دے ماں بھی انکار کر دے گی بیوی بھی انکار کر دے گی بچے بھی انکار کر دیں گے سارے رشتہ دار انکار کر دیں گے بندہ بڑا پریشان ہے اسی جگہ تے آ جاتا ہے ایک بندہ کھڑا ہے آندا یار تو پریشان کیوں ہے آندا جنہ واسطے دن رات ایک کیتی سی جنہ واسطے میں دن رات کمانا سا میں دن رات سفر کرنا سا اج انہوں نے ایک نیکی نہیں دیتی اللہ اللہ کیوں تیرا ایک نیکی نے کام بن جائے گا وہ آندا ہاں آندا میریاں پھر 99 گناہ نہیں تے نیکی کوئی ہے میرا تے بننا کچھ نہیں میرے کو گناہ ہی گناہ نے اس طرح کر یا تو میری نیکی ایک تو لے لے میری ایک نیکی تیرا کام بن جائے گا تینو ایک نیکی دیتی پوری زندگی دی پونجی اس بندے دی ہے یہ ایک نیکی ہے انہوں دے دیتی یہ بندہ جنت داخل ہو گیا ہے ادھر آواز آئی میرے بندے تے رحم کھا کے انہوں زندگی دی پوری پونجی ایک نیکی دے کے جہنم کو بچان والے آ تینوں او دے تے رحم آ گیا مینوں رب نو تیرے تے رحم آ گیا اللہ اکبر میں ہن تیری زندگی دے 99 گناہاں نوں نیکیاں بنا کے تینوں بھی جنت دے چھڑی اللہ میرے بھائیو اللہ بڑا غفور الرحیم ہے وہ بولتے نہیں حضرت اماں جی عائشہ صدیقہ بیٹھیاں رو رہی نے نبی علیہ السلام اچانک آئے فرمایا ما یبکی کہ یا عائشہ عائشہ کیوں رونی ہے سونے آج جہنم دی آگ یاد آ گئی میں زارو قطار رون لگ پئی کدی تسی بھی روئے ہو علیحدگی دے وچ کدی اللہ دے سامنے گناہاں نوں یاد کر کے رویا کرو نا محبوبہ منو ایک گل دسو قیامت دے دن تسی بھی سانو یاد کرو گے کہ نہیں حَلْ يَذْكُرُونَ أَهْلِيكُمْ يَوْمَ الْقِيَامَةِ کیا تسی یاد کرو گے کہ نہیں فرمایا ایسا فی ثلاثت مواطن 3 جگہ ایسیاں ہون گیاں لا یذکر احد احدا اوتھے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا پہلی جگہ اندل کتاب جو نامہ مال سجے کھبے ہاتھ پڑھائے ادو بھی سارے اپنی پئی لمبی لائن لگی ہوئے گی اسی لائن سے نبی اسی لائن سے تہجد گزار اسی لائن سے عبادت گزار کھڑے نے سارے ایکو لائن سے کھڑے نے میرے بھائی وہ تو اپنی اپنی پئی ہوئے گی پتہ نہیں سجے ہاتھ نامہ مال ملنا کہ کھبے نمبر 2 اندل میزان ترازو جدو لگ رہے ادو بھی کوئی کسی کو یاد نہیں کرے گا تیسری جگہ اندل صراط جدو پل صراط کو لنگنا ہے جڑا وال نالو بریک ہے تے تلوار دی دھار نالو تیز ہے او دے تے بھی کوئی کسی کو یاد نہیں کرے گا سب تو پہلے اس پل نو پار کرنا ہے تے آمینہ دے لال نے کرنا ہے آپ پار ہو کے کہیں گے رب سلم اللہ میری امت نو سلامتی نے پار نگاہ دے اللہ سانو سارے میدان محشر دی تیاری کرن دی اور ہر قسم کے گناہ کو بچن دی اللہ توفیق عطا فرمائے